مرشد باجھوں راہ نئیں لبھدا، بھاویں کریے سہے سہے حیلے۔ منتر باجھ محمد بخشا تے ناگ نئیں جاندے کیلے۔ در مرشد دا چھڈ نہ جاویں تے توں ہو جانا اے روگی۔ جیہڑی بکری اجڑوں نکھڑے تے اوہ بگیاڑاں جوگی۔ تے پیر میرے دی صورت سوہنی۔ واہ، واہ، واہ۔ اوہ تے مارے پئی چمکارے، لاٹ متھے دی اوئے انج پئی چمکے تے جوں اسمانی تارے۔ تے لاش میری نوں ہتھ نہ لایو تے جب تک پیر نہ آوے، آپے آ کے پڑھیو جنازہ تے ہتھیں آ دفناوے۔ ایتھے تیرے او پیر نئیں لگنے، او تے نئیں رہنی سرداری۔ ایتھے بندیا اوئے دل نہ لاویں، نئیں تے روویں گا جاندی واری۔ تے بڑے بڑے میں ڈھہندے ویکھے تے زوراور ستھرانے، بے وقوفاں دے نوکر ویکھے اتے دانشمند سیانے۔ او کالے وال مسافر ہوئے، ہوں تے چٹیاں ڈیرا لایا۔ اکھیں کھول محمد بخشا، ایہہ موت سنیہڑا آیا۔ تے چٹے وال توں نال دغے دے تے وسمے لا لا رنگے، اجے وی حرص جوان ہے تیری، تے توں فیر جوانی منگے۔ ہو پرے پلانگ توں تھم تھم کندا، او تے سر ہلے ہڈ کھڑکن۔ اجے وی اوہے پرانیاں گلاں تے دل تیرے وچ رڑکن۔ تے پچھلی عمرے وقت بڑھاپا تے اڑ گیا ای لک تیرا، اجے گناہ توں باز نئیں آؤندا تے شاوا مرد، مرد دلیرا۔ ہو جس گھر ساری اوئے عمر گزاری، او اک رات نئیں ملیا رہنا۔ کجھ دن تینوں یاد کرن گے، فیر نام کسے نہیں لینا۔ تے چھڈ گئے سانوں سجن پیارے، تے چھیک پئے وچ سینے، جنہاں باجھ اک گھڑی نہیں ساں جیوندے، تے ہن لنگھنے نیں سال مہینے۔ ہو جان نکلی تاں مردہ بنے او، اج کوئی ہتھ نہیں لاؤندا ڈردا۔ اک پل تینوں رہن نہ دیندے، مان کرے جس گھر دا۔ تے سہہ سہہ جوڑ سنگت دے ویکھے، اتے اوڈک وتھاں پئیاں، جنہاں باجھ اک پل نہیں ساں جیوندے، تے او شکلاں وچھڑ وچھڑ گئیاں۔ او جنہاں لئی توں پاپ کماویں، اج کتھے نیں تیرے او گھر دے؟ پیر پسار پیوں وچ ویہڑے، تے او کڈھو کڈھو کردے۔ تے ربا ہوا وچھوڑے والی، تے کئی اک ویلے وگی، جنہاں پتراں بھراواں تے مان ساں کردا، تے آ کر گئے نیں ٹھگی۔ اوئے اسیں کسے دے کجھ نہیں لگدے، او تے نہ کوئی ساڈا دردی۔ کلیاں چھڈ کے ٹر گئے سارے، تے واہ مولا تیری مرضی۔ الوداعی کہہ دے، الوداعی کہہ دے۔ لے او یار حوالے ای رب دے، تے ملنا نال نصیباں۔ موت سرے تے اوئے ہر دم رہندی، تے رکھنا یاد غریباں۔